آیا بیٹا مینو اللہ دا حکم ہے کہ میں تیری گردن تے چھری چلا دیواں تے بیٹا بولیا حضرت بابا جو اللہ دا حکم ہے تسا اپنے باپ دی خدمت کیتی اپنے باپ نال حسن سلوک کیتا ہے تے تسی میرے باپ ہو جویں اللہ دا حکم ہے میں حاضر ہاں حضرات اے پینڈو بندے دیہاتی بندے اس گل نو سمجھ دے نے ول تمبے دی کوڑی ہوندی تے اثر ہوندا وچ بیاں جو کردے ماپیو لوگوں اوہ کردے پتر تیاں جو ماں باپ نال اپنے والدین نال سلوک کرے گا تیری اولاد بھی تیرے نال یہ ہوئی سلوک کرے گی حضرات چند دن پہلے میں ایک واقعہ پڑھیا کہ ایک باپ ہے نا بڑھاپے اندر پہنچ گیا تے جدوں فوت ہویا نا او دی اولاد او دے بیٹے نے او دا بستر بھی باہر پھینک دیتا او دی چار پائی نو باہر پھینک دیتا او جنہ برتنا دے اندر بڑھاپے اندر باپ کھانا کھاتا رہا اونا برتنا نو باہر پھینک دیتا تے چند دنوں تو بعد یہ نوجوان ویدہ ہے کہ وہ برتن بھی یہ گھر اندر نے بستر بھی گھر ہے تے چار پائی بھی یہ گھر دے اندر ہے تے پوچھے آپ نے فرمایا کون ہے جڑا بچہ انہوں واپس لے کے آیا تے چھوٹا جہا بچہ بولیا آدھا بابا میں لے کے واپس آیا اس وجہ تو آیا کہ جویں تساں بڑھاپے اندر دادا ابو نو اے برتن دیتے سن اے بستر دیتا سی جدوں تسی بڑھاپے اندر پہنچ جاؤ گے انہاں کولیاں دے اندر میں تانوں کھانا دیاں گا اس بستر تے تانوں میں لٹاواں گا بچہ انتقام دی گل نہیں کر رہا انہیں جو ویکھے ہے وہی ویکھ کے گل پیا کردا ہے توجہ کرنا ذرا میں بڑے ہی احسن انداز دے نال چند باتاں تساں احباب کے سامنے گوش گزار کرنا چاہنا میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ سنا کے اللہ میرے سمیت سنو ساریانو اس تے عمل کرم دی توفیق عطا فرمائے اچھی کہہ دیو آمین اللہ سنا کے عمل دی توفیق عطا فرمائے قرآن پاک وال غور کرنا ذرا اللہ دے قرآن دی دعوت 15واں پارہ ہے قرآن پاک دا اور جس مقام نما پڑھے ہے اس مقام دا ذرا ترجمہ سن لو تاکہ تانوں بات سمجھ آ جاوے میرے اردو سامنے آقا ساری کائنات دے سردار محمد اچھی بات نہ کہو یار جناب محمد عزیزان من میرے مسلمان ویرا اس بات پر غور کرنا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اور جنہ جیا دنیا تے آیا کوئی نہیں رب نے دوجا بنایا کوئی نہیں آنکھیں سہنیا اعلان کر دیو وہ لوگوں میں تے محبت دے نال پیار دے نال کہنا آج دنیا دے اندر کسے دے کولوں کام کروانا ہوئے اسی اندیاں تعریفاں کرنے اسی طرح آمینہ دے لالو میرے مالک نے آکھیا سہنیا اعلان کر دیو اے ساڈا پیغام اینا دنیا تے لوگاں تک دس دیو میرے آویرہ میرے اللہ بھی محبت دا اظہار کر دے ہو ورگے والسوہاد چہرے والیا واللیلی اذا سجا دیا کالیاں تے سونیاں زلفاں والیا علم نشرح لکا صدرک دے سینے والیا ما زاغ البصر وما طغى دیا اکھیاں والیا وما رمیتا اس رمیتا ولیکن اللہ رما دے پیارے ہتھاں والیا یاسین دی سرداری والیا یا ایوہ المزمل یا ایوہ المدثر دی کالی کملی والیا قد نرا تقلبا وجہک دی سونی پیشانی والیا اجی آن والیا اجی شان والیا بڑے باغ والیا بڑے راج والیا اور لڑ لگیا دی بڑی لاج والیا
سونے اعلان کر دیو اللہ اعلان کیے پیغام کیے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا پہلا حق اللہ دا عبادت اللہ دی کرنی ہے نا میرے ابیرا حق اللہ دا مشکل کشا تے حاجت روا اللہ نو مننا اللہ تو علاوہ کوئی بھی بگڑیاں بنان والا میرے ابیرا توجہ کرنا ذرا فرمایا ساری کائنات دا مالک اللہ ہے ساری کائنات دا خالق اللہ آگے فرمایا الا ایاہ وبالوالدین احسانا فرمایا عبادت اللہ دی کرنی ہے والدین دے نال حسن سلوک کرنا ہے والدین دے نال محبت کرنی ہے نا میرے ابیرا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ای الاعمال احب الی اللہ قال الصلاۃ علی وقتها فرمایا آسماناں دے بادشاہوں او شہنشاہوں دو عمل بڑے پسند نے میرے ابیرا علاقے دا چیئرمین ہوئے علاقے دا ایم پی تے ایم این اے ہوئے جیڑا کام انہوں پسند ہوئے اسی پاج کے کرنے آؤ اے آسمانہ دا بادشاہ آسمانہ دا شہنشاہ فرمایا منو دو عمل بڑے پسند نے اللہ سوہنیا اللہ دو عمل کرے نے فرمایا پہلا بندہ پہلا عمل ای الاعمال احب الی اللہ قال الصلاۃ علی وقتها فرمایا اول وقت نماز پڑھنا آسمانہ تے بادشاہ نو بڑا پسند ہے دوجا عمل فرمایا ثم ای قال بر الوالدین فرمایا والدین دے نال حسن سلوک کرنا آسمانہ دے بادشاہ نو دو عمل بڑے پسند نے نماز تے والدین دا احترام کرنا میرے ابیرا کیڑا علاقہ ایسا کیڑا محلہ ایسا کیڑا ملک ایسا ہے جدے اندر ماں باپ دے گستاخ موجود نہیں میرے ابیرا ماں پہ ساری بڑھاپے دی زندگی اندر موت نو ترس جاندے نے اللہ ایسی زندگی نالو موت آ جاوے تے بہتر ہے جدو اولاد اٹھ کے نا والدین نو گالیاں دینی شروع کر دے آندہ ابا تینوں تے پتہ نہیں تو تے پرانے دور دا رہن والا میں تے آج دا نوجوان مینوں سارا پتہ کنے کسے دے نال چلنا ہے میرے ابیرا تیرا باپ نہ ہوندا تے تو بھی دنیا تے نہ ہوندا میں دیاں گلاں نہ کریا کر فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما فرمایا لوگوں ماں باپ اگر بڑھاپے اندر پہنچ جاؤں دے اگے اوف بھی نہیں کرنا کسے میرے غصے نال گل بھی کر لیوا انہاں دے اگے بولنا کوئی ابو جی ٹھیک ہے جی میں تسی راضی ہو میں بھی ان جی راضی ہوں انہاں نو راضی کرے گا او کائنات دا بادشاہ انہاں نو راضی دیکھ کے تیرے تے راضی ہو جائے گا میرے ابیرا تیریاں نمازاں بھی قبول نہیں ہون گیاں تیرے عمرے بھی حج قبول نہیں ہون گے جنیاں مرضی نیکیاں دنیا دے کر لے تیرے ماں باپ ناراض نے تیرا کوئی بھی عمل قبول نہیں ہوئے گا میرے ابیرا فرمایا اوف بھی نہیں کرنی اپنے ماں باپ دے اگے بلا تنہرہما وقل لہما قولا کریما فرمایا ماں باپ دے نال حسن سلوک کرنا پیار محبت دے نال پیش آنا ہے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا
صغیرا فرمایا اگر دنیا تو چلے جاون اج آسمان دے بادشاہ دے سامنے ہتھاں نوں اٹھانا آکھنا اللہ سونیا اللہ میرے ماں باپ نو معاف کر دے اللہ میرے ماں باپ نو قبراں نو جنت دے باغ بنا دے دعاواں کرنیاں نے جدوں دنیا تو چلے جاون میرے ابیرا میرے پیغمبر دا ایک غلام ہے جنوں حضرت حارثہ بن نعمان کیا جاندا ہے سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام معراج دی رات آسمان تے گئے جہنم ویکھی جنت ویکھی ہے تے نبی پاک نا جنت دے اندر انج سیر کر رہے نے تے چلدیاں نا نبی پاک دیاں نگاہاں پئیاں ویکھیا ایک قرآن پاک دے پڑھن دی آواز آ رہی ہے تے نبی پاک فرماندے نے جبریل ایک کون ہے جڑا جنت دے اندر قرآن پڑھ رہا ہے اللہ دے رسول جنت اندر قرآن کون پڑھ رہا ہے کوئی بھی نہیں جنت اندر فرمایا تہاڈا ایک صحابی ہے قرآن عرب دی زمین تے پڑھدا ہے پتہ نہیں کیڑے عمل کردا ہے جنہ عملہ دی وجہ تو وہ دے قرآن دی آواز اللہ پاک نے جنت اندر پہنچا دیتی ہے نبی پاک علیہ السلام بڑے حیران ہوئے قرآن زمین تے آسمان 500 سال دا وایا ایک آسمان تو دوسرے آسمان تک پھر 500 سال 3500 سال دا وایا ہے تے زمین تو آواز قرآن دی جنت اندر آ رہی ہے نبی پاک فرماندے نے جبریل کون ہے فرمایا اللہ دے رسول تہاڈا صحابی ہے حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ قرآن پڑھ رہے نے عزیزان نے من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا نبی پاک علیہ السلام نا میرے ابیرا میرے پیغمبر واپس آئے نے نا میرے آقا ایک دن بیٹھے نے فرمایا حارثہ کتے وے حضرت حارثہ بن نعمان نو بلایا تے آؤ کے آتے نے فداک امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے آؤ اسا میں نو بلایا خیر ہوئے فرمایا حارثہ کہ عمل کرنا جنہ عملان دی وجہ تو اللہ پاک نے تینوں اتنا شان عطا فرما دیتا ہے نا فرمایا اللہ دے نبی جی کوئی عمل نہیں میں کردا فرمایا دس زندگی دے کوئی عمل دسنا حضرات توجہ کرنا دراؤ نبی پاک دا غلام بولیا تے پتہ کیا تیرے فرمایا اللہ دے نبی جی تو عمل بڑے پکے میری زندگی دے اندر تو عمل بڑے پکے پہلا عمل ہے کہ میں بلا ناگا جو مرضی ہو جاوے میں بلا ناگا اللہ دے قرآن دی تلاوت کرنا روزانہ تھوڑا جنہ قرآن پڑھنا ہے نا قرآن پڑھیا کر تے بلا ناگا ترتیب دے نال پڑھیا کر تھوڑا پڑھ لیا کر لیکن روزانہ پڑھیا کر نبی پاک علیہ السلام دا غلام کہندے نے فرمایا اللہ دے نبی جی پہلا عمل میں قرآن پڑھنا تے دوجا عمل ہے میں اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا والدین دی میں خدمت کرنا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سرکار مدینہ امام الانبیاء فرماتے نے فرمایا تیرے انہاں دو عملان دی وجہ تو قرآن زمین تے پڑھنا میں تیرا قرآن جنتیاں حوراں بھی سندیاں نے میرے امیرہ دو عمل ایک قرآن پڑھنا تے دوجا والدین دے نال حسن سلوک کرنا یہ عمل اللہ نو بڑے پسند نے میرے امیرہ میں آخر دی طرف دنوں لے چلا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے امیرہ میرے نبی دے کولنا ایک کون والا آیا ایک کون حضرت علی رضی اللہ تعالی عنہ آئے نے میرے ابیرا علی کون ہے میرے پیغمبر دا بھائی لگتا ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمایا سہنیا اللہ دے نبی جی میں تواڈی فاطمہ دے نال میں نکاح دا ارادہ رکھنا پہلے ابو بکر عمر آئے پھر حضرت علی
خدا نے میرے پیغمبر فرماتے نے علی بیٹھ جا جامی نام اپنی فاطمہ نو پوچھ کے انہاں سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرمایا نبی پاک اسلام اندر آئے نے فرمایا فاطمہ میں تیرے نال ایک گل کرنا چاہنا ہوں میرے آویرہ سیدہ فرماتی نے بابا جی کی کہنا چاہتے ہو فرمایا تیرے نال آج میں او گل کرنی ہے جڑی تیری ماں مرن والی خدیجہ نے کرنی سی نا رضی اللہ تعالی عنہ فرمایا بابا کی گل فرمایا تینوں پتہ میں علی نال بڑا پیار کرنا ہوں میں علی نال بڑی محبت کرنا ہوں علی میرا بھائی انت اخی فی دنیا والآخرہ میرے امیرہ فرمایا علی دا رشتہ آیا تے سیدہ فاطمہ خاموش ہو جاندیاں نے میرے امیرہ فرمایا علی پیارے جاؤ نکاح دیاں تیاریاں کرو نا حضرت علی نکاح دیاں تیاریاں کر رہے نے میرے امیرہ تے میرے پیغمبر کھڑے نے آج میرے پیغمبر دی لاڈلی بیٹی آج سیدہ فاطمہ دا نکاح ہونے والا حضرت علی المرتضی دے نال رضی اللہ تعالی عنہ دا نانا دا نکاح ہونے والا میرے پیغمبر کھڑے نے اندر روم دیاں آوازاں آ رہیاں نے آششگی دیاں آوازاں آ رہیاں نے فرمایا ایسا کون پیاروں دائے فرمایا اللہ دے پیغمبر اندر فاطمہ رو رہی ہے لوگوں بتا دینا بیٹیاں دا رونا ماں باپ دے کولوں برداشت نہیں ہوندہ بیٹیاں جدو روندیاں نے ماں باپ دے قدماں دے نیچو زمین نکل جاندی ماں باپ نو تو کھوندائے نا میرے آبیرہ میرے پیغمبر اندر آئے نے فرمایا فاطمہ کی ہویا لوگوں میرے پیغمبر دی سیدہ فاطمہ سب تو چھوٹی بیٹی ہے نا اور تانوں پتہ چھوٹی اولاد دینال ماں پیاندہ پیار وکھڑا ہوندہ محبتہ ہویا کر دیا نے سیدہ فاطمہ دے کول میرے پیغمبر علیہ السلام آئے نے فرمایا فاطمہ کیوں پہ رونی ہے تے روندے ہیں سیدہ میرے پیغمبر دے سینے دے نال لگ جاندیاں نے آندیاں نے بابا جی بابا آج کرو چلیاں جاندیاں اپنی خدیجہ دا پیار یاد آیا حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ میرے آبیرہ فرمایا سیدہ دیا نے بابا آج کرو چلیاں مرن والی ماں خدیجہ دا پیار یاد آیا لوگوں بتا دینا جدوں خوشیاں دا موقع ہوندہ ہے نا ماں باپ دیا محبتاں یاد ہوندیاں نے ماں باپ دا پیار یاد ہوندہ ہے مجلس اندر ایسے لوگ بھی بیٹھے نے کسے دا پاؤ اس دنیا تو چلا گیا کسے دی ماں اس دنیا تو چلی گئی ہے نا کدی نانو پوچھیا کر عید تے دن میں خوشیاں نہیں لگ دیاں میرے آبیرہ جدو نکاح دا ویلا ہوندہ ہے نا تے کئی لوگ روتے نے آج ماں باپ زندہ ہوندے آج ماں باپ زندہ ہوندے تھے انہاں دے نال آج دیاں خوشیاں دے دن مناندے لوگوں اکھاں روندیاں رہ جاندیاں نے لیکن جان والے مڑ کے واپس نہیں ہوندے یہ سیدہ فاطمہ نو میرے پیغمبر نے سینے نہ لایا نا میرے نبی محبت کر رہے فاطمہ کی ہویا فرمایا بابا میری امی دنیا تو چلی گئی یہ سیدہ میرے پیغمبر دی بیٹی رو رہی ہے میرے آقا فرماتے نے فاطمہ میں تجھے دنیا تے آیا نہیں میرا باپ عبداللہ دنیا تو چلا گیا 6 سال دی عمر میری امی آمینہ میں دنیا تو چلیاں گئیاں میرے امیرہ میں تے یتیمی دی زندگی گزارتا رہا سیدہ فاطمہ دیا نے بابا جتھے میری امی نہیں میرا پیر بھی کوئی نہیں میرے امیرہ دعا کریا کر اللہ پہنا دے سر تو پیران دا سایہ بھی کدی نہ اٹھاوے اللہ پہنا دے ویرانو صدا سلامت رکھے آمین کہہ دیو
میرے امیرہ سیدہ دیاں نے فرمایا بابا جتھے میری امی نہیں میرا پیر بھی کوئی نہیں. میرے امیرہ میں ترجمہ کر دیا محبت دا. ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں نے ٹھنڈیاں چھاواں او در در تو تکے پین انہوں تے مر گیا جناں دیاں ماواں تے ماما والے ماما دے ول سو فریاد لیاون تے موہیاں ماما والے رو کر اپے چپ کر جاون تے باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرن کانڈ کھالی او ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی. میرے امیرہ سیدہ فاطمہ نو میرے پیغمبر نے سینے لایا وے. میرے نبی پیار کر رہے فاطمہ رونا بیٹا جڑے دنیا تو چلے جاون او نواستے ہاتھ اٹھا کے دعا کرے دیاں نے او نواستے محبت نال اللہ دے کولوں بخشش تے رحمت دیاں دعا کرے دیاں نے. میرے امیرہ سیدہ فاطمہ رو دیاں رہیاں میں محبت دا ترجمہ کر دیاں پیار دیاں بولیاں کہ تر گئی ہے قبر اندر او ویرا ماں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی جے تر گئی ہے قبر اندر او ویرا ماں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی. اے ہو جئی ٹھنڈی اس جگ اندر کدرے بھی چھاں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی. اور رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا. رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا. غماں تو سر چھپا من لئی کدرے بھی تھا نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی. او جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی. قبر تے جا جا روئیں گا قبر تے جا جا روئیں گا. ابوں ہاں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی. جے ٹر گئی ہے قبر اندر او ویرا ماں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی. میرے آقا فرماتے نے فرمایا فاطمہ جدو ماں باپ دنیا تو چلے جاون اینا واسطے دعا کری دیاں نے محبت نال ہاتھ اٹھا کے کہی دا اللہ سونیا اللہ میرے ماں باپ نو بخش دے. اللہ میں دعا کرنا مسافر ہوں اللہ اس مجلس کے اندر جنہ جنہ دے ماں باپ تیرے کو لاگے اللہ انہاں دیاں قبرانو جنت دا باغ بنا دے. میرے امیرہ توجہ کرنا ذرا میرے پیغمبر دی فاطمہ روئی ماں دی یاد دے اندر. میرے امیرہ جے والدین زندانی انہاں دے نال پیار کریا کر انہاں دے نال محبت کریا کر. جدوں کئی ایسے بھی لوگ نے جدوں دل کر دینا ماں باپ نو ملنا واسطے جنہاں میری پہلی گفتگو تے توجہ نہیں کی تھی آخری کلہ گجرا والا تو آئے ہوئے مہمان دا آخری پیغام
اپنے دلوں دماغ دیاں تفتیاں تے منقش کر کے لے جانا توجہ کرنا دراؤ اج ماں باپ زندہ نے کدی ماپیاں تے کول تو نہیں پیندا آندا حضرت جی میرے کول ٹائم کوئی نہیں میرے ابیرا جنہ تینوں باپ توپ دے اندر کھڑا ہے نا سارا دن محنت مزدوریاں کردا رہیا میرے ابیرا جڑا تیری خاطر ایک ٹوکرا چوکے تیرے سکول دیاں فیساں ادا کردا رہیا اج ماں باپ بڑھاپے اندر آ گئے انہاں دے نال بدتمیزیاں کرنا ہے والدین نو مندا بولنا ہے نانا میرا ویر انج نہ کریا کر اج ماں باپ تینوں میں نقشہ کھچ دینا اج ماں باپ نے تینوں پڑھایا لکھایا اج کسے بار تے ملک اندر جان لگائے نا تے ویرا تینے ویرا جاویں اٹھے جا کے آسمان بھیج دیویں تے بیوی آتی ہے میرے سر تے تاج میرے واسطے اے بھیج دے آجے تے بچے بھی مطالبے کر دینے ایک نوکر دے اندر امی بیٹھی ہے تے ماں نو آندا امی جی تواڈے واسطے کی لے کے آواں تھوڑا تھوڑا اگے آ جو جڑے اون والے بیٹھ جاون آندا امی جی میں تواڈے واسطے کی لے کے آواں تے ماں دی بیٹا تو ماں دے ملک اندر جا رہا ہے اوتھے جدوں پہنچ جاویں نا تے جاندیاں ٹائم نال کھانا کھاویں تیری ماں نو تیرے تو علاوہ کچھ نہیں چاہیدا میرے امیرا تے ماں دی محبت دے وینا اج تو رات نو لیٹ کر آنا ہے نا تے سارے سو جاندے نے تیری بیوی بھی سو جاتی ہے تیرے بچے بھی سو جاندے نے تے ماں وڈیری مصلے تے بیٹھی ہے نا اج ہاتھ چک کے آتی ہے اللہ میرا ہجے لال نہیں آیا میرے دل نو چین نہیں ہوندا میرا پتر گھر نہیں آیا تے ماں تیرے واسطے دعاواں کر دیے اللہ سونیا جتھے میرے پتر دا پیر ہووی اوتھے ہی خیر ہووی تو کرنا آوے تیری ماں مصلے تے بیٹھ کے دعاواں کرتی رہے اس ماں نو خودی کہہ کے بلانا گالیاں تے میں ظالمہ تیری ماں آج تینوں اللہ عزت دے وینا اللہ کاروبار اچھا کر دے وینا تیرے ماں باپ دیاں دعاواں دی وجہ تو ہے آج تو سعودیہ دے اندر چلا گیا آج کسے ملک دے اندر چلا گیا یاراں بیلیاں نو ہر وقت تو رابطے دے اندر رہے اپنی بیوی بچے دے نال رابطے دے اندر رہے اے ماں باپ ویڑے دے اندر بیٹھے نے نا اے ہاتھ چوکے روندے اللہ او کیڑا ویلا آوے ساڈا پتر سانو بھی فون کر کے کہے امی تیرا کی حال ہے ابا تیرا کی حال ہے ساریاں دنیا والیاں نو ٹائم دینا ہے نا ماں باپ نو تو ٹائم دیندا کوئی نہیں اج یارا نوجوان بھی آئے نے نا یارا تے بیلیاں دے نال دکھ سکھ کرنا ہے نا اللہ دی قسم ہے میں تینوں اللہ دا واسطہ دے کے آنا تیرے یار تے بیلی جڑے نے نا تیرے دشخان دا تماشا بنا دیون گے دنیا بڑی تماش بینی اینا دنیا والیاں نو اپنے دکھ نہ دسیا کر اپنے ماں باپ دے سامنے بیٹھیا کر اپنے ماں باپ نو دکھ دسیا کر ماں باپ دے دکھ سنیا کر اے او رشتہ ہی جڑا تیرے تو حسد بھی نہیں کرے گا تیرے واسطے دعاواں کرے گا تیرے واسطے محبت دے نال ہاتھ اٹھا کے اللہ دے سامنے روے گا اب میرے امیر آج ماں باپ زندہ ہے تو ماں پہ آتے کول نہیں پیندا اب میرے امیر میں تے ویکھیا ایسے بھی نوجوان نے نا ہم نے حضرت جی مال بڑا زیادہ کوئی میں نو کہے نا میرے ماں باپ فوت ہو گئے نے جڑا میں نو کہے میں 1 کروڑ روپیہ دے دیواں گا ایک دفعہ میرے ماں باپ نہ میری ملاقات کروا دے وہ لوگوں اکھاں روندیاں رہ جاندیاں نے لیکن جان والے واپس نہیں ہوندے اج تیرے ماں باپ زندہ نے انہاں دے نال ملاقات کریا کر انہاں دے قدم دبایا کرنا انہاں دے نال پیار کریا کھیا کر ابا مینوں پتا چلیا تینوں سفید رنگ دا سوٹ بڑا پیارا لگدا ہے نا آ تینوں میں اج سوٹ لے کے دیواں امی
تینوں فلاں چیز بڑی پسند ہے، آ تینوں میں لے کے دیا، یا تو یاراں تے نال بازاراں دے اندر ساری ساری رات گزار دے، کدی اپنے ماں باپ نو ہوٹلاں تے لے کے جانا، تیرے ماں باپ تیرے واسطے دعا کرن گے، اللہ تیریاں تنگیاں دور کر دے گا۔ میرے ابھی توجہ کرنا، آج ماں باپ نو تو ٹائم نہیں دیتا، میں ایسے نوجواناں نو جاننا، میرے ابھی جدوں دل کردا ہے نا کہ ماں باپ نو میں مل کے آواں، اپنی امی دے کول بیٹھ کے آواں، تے کئیاں نو قبرستان دے اندر جانا پیندا ہے نا، تیرے کول ماں باپ نے کول تو نہیں پیندا، انہاں نو پوچھ جدوں دل کردا، جدوں بندہ پریشانیاں دے اندر مبتلا ہو جاتا، دل کردا میں اپنے باپ نو مل کے آواں، اپنے باپ نو مل کے آواں، تے کئیاں نو قبرستاناں دے اندر جانا پیندا ہے نا، اوتھے بیٹھ کے روندے نے، بابا اج عید دا دن ہے، عید دیاں خوشیاں خوشیاں نہیں لگدیاں، تو ساڈے اندر موجود کوئی نہیں، اوتھے جا کے میں نوجواناں نو ویکھیا روندے نے، امی جی تسی اج دنیا تو چلے گئے، تیرے تو بعد مینوں کسے سینے بھی نہیں لایا، میرے نال کسے نے محبت نہیں کیتیاں، میرے ابھی راکھاں روندیاں رہ جاندیاں نے، لیکن جان والے واپس نہیں ہوندے، اج ماں باپ ناراض نہیں، انہاں دے قدم پھڑ لے، دنیا دے اندر اللہ ساریاں کامیابیاں تینوں عطا فرما دے گا۔ آخری گل میرے ول ویکھیا جے حضرات، ایک بچہ اپنے باپ دے سامنے بیٹھا ہے نا، آندا بابا میں تانوں ایک گل دسنا چاہنا، تے باپ پتہ کی آندا، بیٹا میں تیرے کول ایک گل پوچھنا چاہنا، میں ابو جی پوچھو کی کہنا چاہتے ہو، آخری گل تڑپ جایا جے، محبت دے نال ذرا خاموش ہو کے بیٹھے آجے، تے باپ آندا بیٹا تیری امی جڑی حقیقی ماں سی نا، آج دنیا تو چلی گئی، میں دوسری شادی کی ہے نا، مرن والی ماں زیادہ پیار کرتی سی یا مت رہی زیادہ کر دیو، میرے ابھی راتے بچے دیاں چیخاں نکلیاں، آندا بابا جی کمیں دا سوال کر لیا جے، آج کمیں دیاں گلاں پہ کر دیو، او میری ماں جڑی چمن والی دنیا تو چلی گئی، میرے نال جھوٹ بڑے بولتی سی، ماں نے کدی جھوٹ نہیں بولیا، آندا بیٹا ہویا کی دے بچہ رو کے پتہ کیا، آندا بابا ایک دن ایسا آیا، میری عمر تھوڑی ہے، میری ماں حقیقی چمن والی جڑی ہے، میں اپنی امی نو تنگ کیتا، اپنی امی نو میں پریشان کیتا نا، میرے منہ تے تھپڑ مار کے آندی جا، آج تو بعد تینوں کھانا نہیں ملے گا، آج تو بعد تینوں پانی نہیں ملے گا، آندا بابا میں کروں نکل جانا، آج شام دا ویلا ہو جاتا ہے، مغرب دی آزانہ دا ٹائم ہویا، آندا بابا میری امی چمن والی کدی گلیاں دے اندر مینوں لبدی پھردی ہے، میرے یاراں نوں آندی ہے میرا لال تے نہیں جے ویکھیا، آج مینوں میرا بیٹا نظر نہیں آندا، تیری چمن والی ماں نو تیریاں فکراں نے، اور تیری فکر کوئی کرن والا کوئی نہیں، میرے ابھی راتا بابا او دوسرے محلے دے اندروں اج میری امی نے لب کے لے آندا نا، اپنی گود اندر بٹھایا تے بٹھا کے برکیاں توڑ کے میرے منہ اندر پاندی سی نا، میں آکھیا امی جی امی جی امی جی تساں تے آکھیا سی کھانا نہیں ملے گا، تے ماں رو کے آندی ہے پترا تینوں ماں دی ممتا دا پتہ کوئی نہیں، تینوں ماں دیاں محبتاں دا پتہ کوئی نہیں، انہاں نو پوچھ جنہاں دیاں ماں دنیا تو چلیاں گئیاں، آندا بابا میری ماں دنیا تو چلی گئی، جڑی مت رہی ماں ایک دن انہوں میں تنگ کرنا پریشان کرنا، میرے چہرے تے تھپڑ مار دیے، آندی جا تینوں کھانا نہیں ملے گا، تینوں پانی نہیں ملے گا، جا میرے گھروں نکل جا، آندا بابا جی او ماں نے آکھیا کھانا نہیں ملے گا، انہیں میروں کھانا نہیں کھلایا، تے ماں نے گھروں کٹیا نا، آج 4 دن گزر گئے تیرے لال نے کھانا نہیں کھاتا، آج 4 دن گزر گئے میں گلیاں دے کھاں کو رولنا
ہے او میری امی دنیا تو چلی گئی تے مینوں آتی سی کھانا نہیں ملے گا پھر بھی اپنی گود اندر بٹھا کے نا میری پیشانی دا بوسا لیندی ہے مینوں کھانا کھلاندی ہے سما نے کھانا نہیں کھلایا میں آکھیا امی جی کھانا دیو نا میری جمن والی ماں کھانا دیندی سی نا تے میرے چہرے تے تھپڑ مار کے آندی ہے جا جڑی تینوں کھانا دیندی سی او دے کول جا کے کھانے مانگنا اج بچہ اپنی امی دی قبر تے بیٹھا ہے اج ماں دی قبر تے اوپر لیٹ جاندا ہے دیکھو کہ پتہ کیا تے توجہ کرنا ذرا او بیٹھ کے پت تیرا قبر تے روندا اٹھ ماں کر چلیے او بیٹھ کے پت تیرا قبر تے روندا اٹھ ماں کر چلیے میرے دل نو اما میرے دل نو قرار نہیں آندا اٹھ ماں کر چلیے موڑیا مکھ تے تو کیڑی گلو مائے نی ایڈی دور آ کے ایتھے ڈیرے کا تو لائے نی پت کہہ کے بیٹا کہہ کے کوئی سینے نہیں لاؤندا اٹھ ماں کر چلیے دکھ سکھ چڑھ کے تو اما مینوں پالیا ہویا میں جوان تے تو ایتھے ڈیرا لا لیا اور دکھ سامل تے اما اور دکھ سامل تے کوئی نہیں بڑھوندا اٹھ ماں کر چلیے تو تے اما میرے کولوں وکھ نہیں سہومتی او مینوں کچھ ہوندا تے تو اچھی اچھی رومتی ہاتھ جوڑ جوڑ ہاتھ جوڑ جوڑ پتر مناوندا اٹھ ماں کر چلیے حضرات میں پیغام دینا چاہنا یہ ماں باپ زندہ نے دنیا تے عزت چاہنا ہے وقار چاہنا ہے انہاں دی عزت کر تیری اولاد بھی تیرا احترام کرے گی اللہ دی قسم اے دنیا کائنات دے اندر کوئی ولی اللہ دا کوئی فقیر کوئی پیر تیرے سب تو بڑے ولی تیرے گھر دے اندر تیرے ماں باپ نے پیراں دا ادب چھڑ دے فقیراں دا ادب چھڑ دے انہاں دی عزت کر لیکن والدین تے قدم پھڑ کے دعا تینوں جڑی بھی چیز دی ضرورت ہے اللہ دی قسم اللہ ماں باپ دی خدمت دی وجہ تو تینوں وہ چیز عطا فرما دے ورگے اللہ دی قسم اٹھا کے آنا تیرے ماں باپ نبی پاک نے فرمایا جدو ماں باپ ہاتھ اٹھا لیندے نے اللہ خالی نہیں موڑتا اللہ دے 70 ولی ایک پاسے کھڑے ہو کے دعا کر ایک پاسے سفید والا والی بڑھاپے اندر ماں ہاتھ اٹھا کے دعا کرے اللہ دی قسم اللہ 17 ولیاں تو پہلا ماں دی دعا جلدی قبول فرما لیندے نے جمعے دا وقت تھوڑا سی انمان بڑا لمبا ہے اللہ نے پھر موقع دے آمدہ انشاءاللہ گفتگو ہوئے گی اللہ کے دعا ہے اللہ اس مجلس اندر جنہ میرے بھائیاں دے والدین کسی دی امی چلی گئی اللہ ایسے بھی بیٹھے نے جنہ دا باپ چلا گیا عرصہ گزر گیا ماں باپ دا چہرہ ہجے تک نہ ویکھیا امی دا چہرہ ویکھن نو ترس گئے باپ دا چہرہ ویکھن نو ترس گئے اللہ جنہ دے والدین چلے گئے اللہ قبراں نو جنت دا باغ بنائے جنہ دے زندہ نے اللہ خدمت کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین